او کتھے میری سوٹی؟ اوہو، سٹ لگ گئی۔ او آہ کی آ؟ اوہو، او کوئی ہے ایتھے؟ او کوئی ہیگا؟ ماں جی، کی ہویا، کی ہویا ماں جی؟ او میرے دل نوں کچھ ہو گیا۔ اٹھو، اٹھو، اللہ خیر کرے۔ سٹ لگ گئی۔ ہائے۔ دیکھو، دھیان دے نال، دھیان دے نال۔ بسم اللہ، بسم اللہ۔ ایتھے بیٹھ جاؤ، ایتھے بیٹھ۔ ماں جی، کی ہویا؟ میں پانی لے کے آنا، 1 منٹ رک جاؤ، میں پانی لے کے آنا۔ ہائے۔ اوہو۔ آہ پانی پیو ماں جی۔ او پانی کی پینا؟ ماں جی، کی ہویا؟ کداں سٹ لگ گئی تہاڈے؟ او پت، میں لیٹرین نال گئی سی، اتھوں میں اٹھ کے آئی، ایتھے آ کے منجے تے بیٹھن لگی۔ منجے دا پتہ نہیں لگا تے میں ڈگ پئی، میرے گوڈے تے سٹ لگ گئی۔ ماں جی، کی گل، تہانوں کوئی چکر آیا سی؟ نہیں پت، چکر نہیں آیا۔ میرے نا دل نوں کچھ، مینوں گلزار احمد دا خیال آیا کہ اینے چراں پچھوں ہن آیا، ہن آیا تے اوہنے فیر چل جانا۔ تے پت، ماواں دے دل نہیں رجدے، ڈھڈ رکھنے خالی ہوندے آ پتاں دے بغیر۔ تے ساری عمر ہی، 25 سال ہو گئے اوہنوں باہر کم کردے۔ تے پت، زندگی دا کی پتہ، ہن تاں اینڈ تے وی میں آ گئی آں، ساہ آیا یا نہ آیا۔ پت، پتاں بغیر دل نہیں لگدا۔ اے ماواں اج مر جا، اج مر جاواں تاں میرا پت کی سوچے؟ ماں جی، تسی فکر نہ کرو، اسی تہاڈے گوانڈھی نہیں، تہاڈے پتر آں۔ تسی سانوں آواز مار لیا کرو، ایداں کلے نہ تریا پھریا کرو۔ تہانوں کسے چیز دی لوڑ ہوندی، سانوں دس دیا کرو۔ باقی میں گلزار بھائی نوں بلانا جی، اوہنوں کہنا کہ ہن باہر دی کھیڑا چھڈ دے تے تسی پریشان نہ ہووو، میں اوہنوں بلوا کے لیانا جی، اوہنوں فون کردا۔ ماں جی، تسی پریشان نہ ہووو، اسی وی تہاڈے پت آں۔ محلے دے جیہڑے ہوندے آ نا پنڈ دے، اوہ وی تہاڈے پت ہی آ سارے، سارے محلے دے، سارے تہاڈا کنا خیال کردے آ ماں جی، تسی پریشان نہ ہووو۔ آہ اپنی نا، آہ چھڑی لے لو تے تسی نا، آہ پھڑو۔ تہانوں کوئی وی پرابلم آ نا، تسی صائمہ نوں آواز مار لیو، ٹھیک آ؟ تے تہانوں روٹی وی دے کے جاندی آ اوہ، تے تسی پریشان نہ ہویو۔ صحیح آ ماں جی؟ پت، جے توں کر سکدا نا، میرے پت نوں بھئی اینا چر ہو گیا کم کردے نوں، تے ہن واپس میرا وی دل کردا کہ میرا بچہ، میں گلزار احمد میرے کول آ جاوے تے ہن چھیتی توں چھیتی اپنے گھر میرے کول آ جاوے۔ چلو ماں جی، میں کہنا، ٹھیک ہے جی، تسی پریشان نہیں ہونا، تسی بیٹھو، میں صائمہ نوں تہاڈے کول بھیج دینا، صحیح ہے جی؟ اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی گل ہوئی میری ماں نوں؟ میں پت، کون، گلزار ہے؟ ہاں جی ماں جی، گلزار۔ کی گل ہوئی؟ کہندا عمر بھائی نے کیتا سی مینوں کال، کہندے ماں نوں سٹ لگ گئی۔ کی ہوئی، کتھے لگی سٹ؟ پت، میں لیٹرین نوں گئی سی، اتھوں میں آ گئی، اتھے منجے تے بیٹھن لگی تے مینوں یاد تیری آئی، اپنے پت دی آئی کہ آیا ہن فیر ایہنے چل جانا۔ اوہو ماں جی، میں تاں ہی کہندا سی، دیکھ لو بھئی تسی آ جاؤ اوتھے میرے کول، تسی کدوں منی میری گل، دیکھیا نا، سٹ لوا کے بہہ گئے ہن۔ چلو میں تے کہنا چلیے آپاں اوتھے، میرے کول ہی رہو تسی۔ نہیں پت، ایتھے میں نا ٹھیک آں، کسے نوں تکلیف۔ لے ماں جی، تکلیف کی دینی آ تسی؟ اوہ وی تہاڈا ہی گھر آ، اوہ کیہڑا کسے ہور دا گھر آ؟ میرے کول آ۔ میرا دل جیہڑا بہت ہن اداس ہو گیا۔ میری ماں پریشان نہ ہو، چل۔ 25 سال پت، 25 سال ہو گئے تینوں باہر گئے نوں۔ تے ہن نا واپس میرے کول آ جا، میرا پت۔ پت، جس ویلے میرے نا صحت ٹھیک سی، ہاں جی۔ اس ویلے مینوں کوئی معلوم نہیں سی۔ ہن پت میرا دل جیہڑا اوہ جدائیاں نے کھا لیا پت دیاں نے۔ تے ہن نہیں میرے توں برداشت ہوندا۔ ہن تاں نا ایہہ آ کہ میرا پت جے توں منے تاں میرے کول، میرے کول۔ میری ماں، مینوں نا عمر بھائی نے ساری گل بات دس دتی فون تے۔ میں تہاڈی سمجھدا پریشانی نوں، ٹھیک آ، میں نہیں جاندا، سمجھ آ گئی نا؟ اچھا۔ میں اپنی ماں دے کول رہواں گا تے تسی بالکل فکر نہیں کرنی۔ جے تسی کہندے میرے نال ہن چلنا تے چلو شہر، نالے ڈاکٹر نوں چیک کراؤندے آں۔ ہاں جی۔ تے طبیعت ٹھیک ہو گئی تے فیر میں اپنی ماں دے کول ایتھے پنڈ ہی آ جاواں گا، ٹھیک ہے نا؟ شہر دل نہیں لگدا تاں دس دیو، جے شہر رہنا میرے کول اوتھے آ جاؤ، اوہ وی گھر تہاڈا ہی آ، ایہہ تے اپنا ہے ہی آ۔ ٹھیک ہے نا؟ جے ایتھے رہنا ایتھے رہواں گے، اوتھے رہنا اوتھے چل چلاں گے، ٹھیک ہے نا؟ لو وی دوستو، ساڈا ویڈیو بناؤن دا مقصد ایہہ سی، اک چھوٹا جیہا میسج دین دی کوشش کیتی آ کہ اسیں اپنے ماں باپ نوں چھڈ کے پچھے تے آپ باہر چل جاندے آں یا اگے پچھے کماں تے نکل جاندے آں۔ اینی کو اسیں امید لا لیندے کہ ساڈیاں بیگماں ہیگیاں، سنبھال لین گیاں۔ نہیں یار، ایداں نہیں، کیونکہ جدوں ساڈے بچیاں نوں دیکھدیاں ماواں، اپنے پوتے پوتیاں نوں، اوہناں دا اوہو ای اپنے بچے، اوہناں دے اپنا پت یاد آؤندے آ۔ امباں دیاں بھکھاں باکھڑیاں نال نہیں لہندیاں۔ اوہ پت پت پتے ہوندے آ، ماواں اڈیکدیاں آ۔ بالکل۔ ماواں دے ٹھنڈ پیندی آ جدے پتاں نوں دیکھدیاں۔ مرن لگیاں ماواں، جس ویلے پت آؤندے آ تاں ماواں دے سینیاں دے وچ ٹھنڈ پیندی آ۔ ہاں جی۔ بالکل، بالکل۔ کہ ایہہ اک قسم دا حج خریدن وا کہ جے اپنے ماں باپ نوں صبح شام آ کے دیکھن، کمائیاں جیہڑیاں ہو گئیاں، اوہ وی اپنے بچیاں دا سکون گانہہ دیکھو۔ ہاں جی، بالکل۔ جے اپنے ماں باپ نوں دیکھو گے نا، تے گانہہ اوہ وی اپنے بچیاں دا سکون کرو گے، نہیں تاں اوہناں دے بچیاں نے وی ایداں ای اوہناں کولوں وچھڑنا۔ ہاں جی۔ تے برائے مہربانی کر کے اپنیاں ماواں دا خیال کرو۔ ہاں، تے ساڈی ویڈیو چنگی لگی ہووے، اوہنوں لائک شیئر کر دینا، سبسکرائب کر دینا، تے باقی اپنی دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔